تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور تے ایویں فرق ہے دنیا ساری اندر ہو کوئی جابر کوئی مجبور کوئی ترسے تن دیاں کپڑیاں تو کوئی کھا کھا کے مغرور ایک گل نو یاد رکھ یزدانی ہر ایک نے مرنا ضرور حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے جو پوری کائنات دا خالق ہے مالک ہے رازق ہے داتا ہے گنج بخش ہے رنج بخش ہے دستغیر ہے فعال لما یرید ہے اور درود و سلام آقائے دو جہاں پیغمبر رحمت رحمت کل ہادی السبل میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وصحبہ وسلم واسطے زیوکار سامعین حضرات بزرگوں دوستوں بچوں اور پردے دے اندر بیٹھ کر کے سننے والی میری روحانی اور اسلامی ماؤ معززات بہنوں اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ تعالیٰ ساڑھے سارے آندہ ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ جزیلہ رفیعہ دے اندر مقبول و منظور فرمائے اور اللہ پاک میرے آئے مہمان سید آلے تو محمد وقاص اللہ پاک انہوں بھی جزائے خیر دے وے کہ وہ اپنا قیمتی وقت کڑھ کے ساڑھے واسطے سانو سنن واسطے آئے اللہ پاک انہوں دا آنا قبول و منظور فرمائے حضرات آج دے جمعہ دے اندر میں تین گلاں بیان کرانگا تین حق بیان کرانگا جڑے ساڑھی زندگی دے اندر بہت ضروری نے کہ جس طرح سالن دے اندر نمک ختم ہو جاوے وہ سالن بیکار ہے وہ سالن دا مزہ نہیں آندا اسی طرح ہی ساڑھی زندگی دے اندر اے تین حق نہ ہوون ساڑھی زندگی بیکار ہے ساڑھی زندگی دا مزہ کوئی نہیں اللہ دے ہاں اے زندگی قابل قبول کوئی نہیں او تین حق کیڑے نے آئیے بنا تمہید تو اسی گل شروع کرنے اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ مینو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور جو کچھ سنیے سنائیے پڑھیے پڑھائیے اللہ سونا اس تے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے رب دے قرآن تے غور کر دے جانا آقا علیہ السلام دے سین آیت ہرتی اللہ تعالیٰ نے قرآن پاک دا نزول فرما دیتا ہے اللہ تعالیٰ فرما دینے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَىٰ اللہ فرما دینے وَعْبُدُ اللَّهَ پہلا حق بیان کرن لگا پہلا حق دسن لگا اللہ تعالیٰ فرما دینے وَعْبُدُ اللَّهَ پہلا حق کی عبادت کرنی ہے میں رب دی کرنی ہے وَعْبُدُ اللَّهَ سجدہ کرنا ہے میں رب اگے کرنا ہے وَعْبُدُ
اللہ ہے۔ اللہ فرماتے نے رکوع کرنے نے میرے اگے کرنے نے، وعبد اللہ ہے۔ اللہ فرماتے نے بیٹے منگنے نے میرے کولوں منگنے نے۔ او یار اج کل دے زمانہ دے اندر ایک سکا پئی سکے پئی کولوں کوئی 10,000 روپے دا مطالبہ کر لوے نا، او یارو پئی سکا پئی ناراض ہو جاندا ہے۔ ایک ہی تماشا بنا گیا ہویا ہے۔ او یار ویکھو نا اسی دنیا کولوں منگنے آ، دنیا ساڈے تو ناراض ہوندی ہے، اللہ کولوں نہ منگیے تے اللہ ناراض ہوندا ہے۔ اللہ کھولو نہ منگیے تے اللہ ناراض ہوندا ہے۔ اے پہلا حق کی ہے وعبد اللہ۔ اللہ فرماتے نے جو بھی منگنا ہے میرے کولوں منگنا ہے۔ حضرات توجہ کر دے جانا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دیا حدیثاں تے غور کر دے جانا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے کولے ایک صحابی آیا آ کر کے کہن لگا اللہ دے نبی جی دسو تے صحیح اسی اللہ کولوں کیڑی کیڑی چیز منگ سکنے آئے۔ اللہ دے نبی فرماتے نے اگر تو آڈے گھر دے اندروں ایک نمک ختم ہو جاندہ ہے نا، نمک ختم ہو گئے تسی نمک بھی اللہ کھلو منگو۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرات اسی جناب بیٹا لینا کووے، جناب کسے دربار تے جانے ساڑھے تے کوئی مصیبت آ جاوے پریشانی آ جاوے تے اللہ اللہ آ جان دیئے، ساڑھے ہوتے خوشی دا موقع آ جاوے تے بابے دیاں کرامات نے، ساڑھے ہوتے جناب کوئی خوشی آ جاوے تے دستغیر دیاں کرامات نے، جناب ساڑھے ہوتے کوئی خوشی دا موقع آ جاوے بابا علی اجویری دی کرامات ہے۔ او ناویر سونے ایک کرامات اللہ پاک دیاں نے، اللہ پاک جنو چاہوے مصیبتاں وچ شامل کر دے وے، او جنو چاہوے مصیبتاں دی اندر داخل کر دے وے، او جنو چاہوے عزتاں نال نواز دے وے۔ احمد نہیں اللہ فرمان دے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ او میرے ہاتھ دے اندر میں جنو چاہواں عزتاں دے ماں، جنو چاہواں ذلتاں دے ماں، جنو چاہواں مصیبتاں دے ماں۔ اللہ اکبر اللہ اللہ۔ اللہ فرماتے نے سارا کنٹرول میرے ہاتھ دے اندر ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ او یار رب دا در چھڑ کے کسے دے در دے کے ہو جانا، اللہ خود کہہ رہے ہو بندیاں میرے در تے آنا۔ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي۔ اللہ فرماتے نے اوے بندیاں میرے در تے آنا، میرے کولوں مانگنا۔ اللہ فرماتے نے میں تو آڈیاں دعاواں نو سن دے ہی نہیں بلکہ استجب لکم، میں تو آڈیاں دعاواں نو قبول بھی فرما لینا وا۔ اللہ اکبر اللہ اللہ۔ او یار قرآن نو تے من دے ہونا، قرآن جھوٹا نہیں ہو سکتا، انسان دی زبان جھوٹی ہو سکتی ہے، مولانا صاحب دی زبان جھوٹی ہو سکتی ہے، کسے ولی دی زبان جھوٹی ہو سکتی ہے، پر رب دا قرآن جھوٹا نہیں ہو سکتا۔ اللہ فرماتے نے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ۔ اللہ فرماتے نہیں ہو میرے کول دعاواں کریا کرو، بیٹے منگنے نے میرے کول منگیا کرو، بیٹیاں منگنیاں نے میرے کول منگیا کرو، کوئی بھی چیز منگنی اللہ فرماتے نے میرے کول منگیا کرو نا۔ آئیے ذرا غور کیجئے، حضرت جناب ابراہیم علیہ السلام نو جناب نمرود آگ دی اندر سٹھن دا فیصلہ کر لیا ہے نا۔ اللہ اکبر اللہ اللہ۔ تے ویکھو نا حضرت ابراہیم علیہ السلام نے اللہ کو مدد منگیے، اللہ سونیا تو مینوں آکھیا اپنے بیٹے نو چھڑ دے، اللہ سونیا میں اپنے بیٹے نو چھڑ دیتا، اللہ سونیا تو مینوں آکھیا اپنی بیوی نو چھڑ دے، میں اپنی بیوی نو چھڑ دیتا، اللہ سونیا تو مینوں آکھیا اپنے باپ نو چھڑ دے، تیرا باپ مشرک ہے، اللہ سونیا میں تیری رضا واسطے، اللہ سونیا میں تیری خاطر، اللہ سونیا میں تینوں خوش کرن واسطے اپنے باپ نو چھڑ دیتا ہے نا، اپنے باپ نو چھڑ دیتا ہے۔ اللہ سونیا آج میرے تے مصیبت آ گئی ہے، اللہ سونیا آج میرے
تے پریشانی آ گئی ہے اللہ سونیا اے پریشانی تو مینو نجات دلا دے اللہ فرماتے نے او ابراہیم او ٹینشن کیوں لینا ہے ٹینشن کیوں لینا ہے اج میری وجہ تو اے نمرود تینو آگ دی اندر سٹھن لگا ہے نا اج میری وجہ تو اے نمرود تینو آگ دی اندر پھینکن لگا ہے نا اللہ اکبر اللہ او نمرود تیرے واسطے جو چالنا چلے چلے آخر میرا بنایا ہویا بندہ ہے نا انہوں میں بنایا ہوئے نا میں تے راباں میں تے جناب کمال دیا چالنا چلن والا میں تے جناب کمال دیا چالنا چلن والا اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام نو اللہ دلا سے دے رہے ہیں اللہ فرماتے ہیں ابراہیم اور ٹینشن نہ لے پریشان نہ ہو آج آگ دی اندرو بچانا میں رب دا کام ہے اللہ اکبر اللہ تعالیٰ نے آڈر دے دیتے اللہ تعالیٰ فرماتے ہیں کلنا یا نارو کونی کلنا یا نارو کونی بردوں و سلاما اے آگ ٹھنڈی گو جا میرا ابراہیم تیرے اندر آن لگائے نا اتنی ٹھنڈی بھی نہ کوئی کہ میرا ابراہیم جناب انہوں ٹھنڈ لگ جاوے ویکو نا اللہ تعالیٰ ویکو جیڑا اللہ کلو منگ دائے نا اللہ کلو مدد منگ دائے اللہ پھر ان دی مدد بھی کس طرح کر دینے اللہ تعالیٰ اس دن پیار بھی کس طرح کر دینے اللہ اکبر اللہ حضرات توجہ کر دے جانا اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام لو او آگ تو نجات دلا دیتے اللہ اکبر اللہ اب ایکو نا میں جناب نکتے دی باتیں سمجھانا چاہنا ماں او مصیبت آ جاوے پریشانی آ جاوے کندہ در کھڑکانا چاہی دائے رب دا در کھڑکانا چاہی دائے اللہ اکبر اللہ رب دے در تے آنا چاہی دائے رب کولو منگنا چاہی دائے ایک رب کولو مانگی ہوندے کولو کادی سنگ ایمیں غیرہ یگے سارے نہ چکا بندیا ایک رب کولو مانگی ہوندے کولو کادی سنگ ایمیں غیرہ یگے سارے نہ چکا بندیا تیری بانے جانی گل تینوں لگ جانے رنگ ایک واریو دے در تے تو آ بندیا انگلاں دے بورے کی میں رب نہیں جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے والا تیریاں میں جناب شانہ تو قربان جاوا ہو انگلاں دے بورے کی میں رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے پانی دے قطرے تو انسان بنایا نقش الگ نے تنین الگ نے چھڑ شرک دی جھڑی چھڑ شرک دی جھڑی ساری او دی کراگری او دے جیا کری گر وخا بندیا اللہ اکبر اللہ پہلا خاک کیے پہلا خاک وعبد اللہ اللہ فرماتے نے عبادت کرنی ہے میں رب دی کرنی ہے اللہ اکبر اللہ گے اللہ فرماتے نے وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا او میرے نال کسے نو شریک نہیں ٹھہرانا آج کل دے جناب وہابی یہ کہندے نے جی اسی اللہ دے نال شرک نہیں کر دے اسی غیر اللہ دی عبادت نہیں کر دے گویا کہ اسی شرک تو پاکا او نانا پیر سونیا میں تو انو شرک دیاں اقسامہ وچوں دو قسمہ دساں گا اللہ اکبر اللہ اے جڑیا ساڑے اندر عام نے اللہ اکبر اللہ پہلی شرک دی قسم کی ہے اسی گل گل دے نال اسی جناب اللہ دی قسم چھڑ کے غیر اللہ دی قسم اٹھانے اللہ اکبر اللہ کس طرح او یار سانو رب تے یقین کوئی نہیں سانو رب تے بھروسہ کوئی نہیں اللہ اکبر یقین دلان واسے اسی کہنے کہ مینو میری ماں دی قسم ہے مینو میرے باپ دی قسم ہے مینو میرے بھائی دی قسم ہے مینو تیری قسم ہے اللہ اکبر اللہ اے تو کی مراد ہے سانو اللہ تے یقین کوئی نہیں
یقین دلان واسطے اسی جناب ماں باپ دیاں قسماں اٹھانے اے ساڈے وہابیاں دی اندر بھی بہت چیز پائی جاندی ہے تے ساڈے وہابیاں دی اندر بھی بہت زیادہ گلاں پائیاں جاندیاں نے اللہ اکبر اللہ اللہ دوسری قسم کی ہے اللہ اکبر ہے ہاتھ دے اندر طویل ہاتھ دے اندر تاگا پہننا ہاتھ دے اندر کڑا پہننا جو کہ ساڈے جناب اہل حدیثاں دے اندر تاگے دا رواج بھی بہت عام ہو چکی ہے اللہ اکبر اللہ اللہ میں جناب کتاب التوحید دے اندر پڑھ رہا سا ایک صحابی آقا علیہ الصلوۃ والسلام دے کولے آیا ہے نا تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جناب اے میرے غلام اے میرے صحابی اے ہاتھ دی اندر کی پایا ہوئے اللہ دے نبی جی میں بیمار رہنا وا اللہ دے نبی جی میں ٹھیک نہیں ہوندا اللہ دے نبی جی مینوں جناب پریشانیاں بڑیاں نے مینوں مصیبتاں بڑیاں نے اللہ دے نبی جی اے بیماری دا علاج ہے اے مصیبتاں دا علاج ہے اے ٹینشناں دا علاج ہے اللہ اکبر اللہ اللہ تے اللہ دے نبی فرماندے نے کیا تو رب دے نال شرک نہیں کر رہا اے صحابی فرماندا اللہ دے نبی جی مینوں نہیں پتا اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابی جیڑا بندہ خط دے اندر تمیمہ پہندا ہے نا جیڑا بندہ خط دے اندر تاگا بندا ہے نا او رب دے نال شرک کردا ہے نا تے جان دے ہو نا جیڑا بندہ شرک ہے نا او کدی جنت دے اندر داخل نہیں ہو سکدا اوندا ٹھکانہ جہنم ہے او کدی جنت دی ہوا نہیں لے سکدا اللہ اکبر اللہ اللہ اے باتاں تے نوٹ کرو نا اے باتاں تے غور کرو نا انہاں تے عمل کرو نا اللہ اکبر اللہ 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 کولو دعا ہے کہ اللہ تعالی سانو اس بات تے عمل کرنے دی توفیق عطا فرمائے آئیے ذرا غور کیجئے دوسرا حق کیے اللہ فرماتے نے وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرماتے نے دوسرا حق کیے دوسرا حق اللہ فرماتے نے اپنے والدین دے نال احسانات کرو نا اپنے والدین دے نال حسن سلوک کرو نا اپنے والدین نو تکلیفاں نہ پہنچاؤ اپنے والدین نو اذیتاں نہ پہنچاؤ اللہ اکبر اللہ اللہ کی مراد ہے اللہ دے نبی فرماتے نے رضا اللہ فی رضا الوالدین وسخط اللہ فی سخط الوالدین اللہ دے نبی فرماتے نے اگر تسی چاہندے ہو کہ تواڈے نال رب راضی ہو جاوے اگر تسی چاہندے ہو کہ تواڈے نال اللہ راضی ہو جاوے اللہ دے نبی فرماتے نے پھر تسی اپنے والدین نو راضی کر لو پھر تسی اپنے والدین دی خدمت کر لو نا پھر تسی اپنے والدین دے نال احسانات کر لو نا اگر تسی اپنے والدین نو تکلیفاں دتیاں اگر تسی اپنے والدین نو اذیتاں پہنچائیاں اگر تسی اپنے والدین نو برا بھلا آکھیا اللہ دے نبی فرماتے نے وَسَخَطُ اللَّهِ فِي سَخَطِ الْوَالِدَيْنِ اگر تسی اپنے والدین نو ناراض کیتا گویا تسی اللہ نو ناراض کر لیا ہے نا او یار اللہ نے آج ماں باپ والی نعمت دیتی ہے نا ماں باپ دی خدمت کر کے جنت حاصل کر لینا ایک صحابی اللہ دے نبی کو آیا آ کر کے کہندا ہے اللہ دے نبی جی مینوں دسو تے صحیح اس دنیا کائنات دے اندر میرا سب تو زیادہ کیڑی چیز تے حق ہے نا اللہ دے نبی فرماتے نے پہلا حق تیرا تیری ماں تے تو اپنی ماں دی خدمت کریا کرنا یہ کہندا ہے اللہ دے نبی جی ثم ایو پھر کیڑا ہے نا اللہ دے نبی فرماتے نے پھر تینوں تیرا حق ہے کہ تو اپنی ماں نو اپنی ماں دے نال احسان کرنا اپنی ماں دے نال حسن سلوک کرنا اللہ دے نبی جی پھر کندے تے آ کے اللہ دے نبی تیسری دفعہ فرماتے نے اپنی ماں دے نال حسن سلوک کرنا اللہ دے نبی جی اے جناب صحابی پوچھ دے اللہ دے نبی جی چوتھا حق اللہ دے نبی فرماتے نے چوتھا اللہ دے نبی فرماتے نے تیرا حق جیڑا ہے وہ تیرے باپ تے نا تو اپنے
باپ دی خدمت کرنا. اللہ دے نبی جی ماجرا کیے. اللہ دے نبی فرماندے نے جتھے تیری ماں ہے تیرے ماں دے پیراں دے تھلے جنت رب نے بنا چھوڑیے اوتھے ہی تیرے باپ جنت دا دروازہ ہے نا. اللہ اکبر اللہ اللہ. او یار جاتی جناب اے جناب اپنیاں بیویاں پیچھے لگ کے اپنے والدین نو چھڑ دیتا ہے نا. او ہاں یار میں مننا ویسے بات نو کہ ایک بیوی دا بھی مقام ہے گئے لیکن بیوی پیچھے لگ کے ماں باپ نو نہ چھڑو. او پہلا حق اللہ دے نبی فرماتے نے پہلا حق تواڈے والدین دا ہے نا. دوسرے تے بعد وچ حق ہے نا. اللہ دا قرآن بھی فرماتا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ فرماتے نے میں فیصلہ کر دیتا ہے نا پہلا حق دنیا تے کہ وہ میری عبادت کرن میرے نال کسے نو شریک نہ ٹھہران. دوسرا حق کہ وہ اپنے والدین دے نال احسانات کرنا اپنے والدین دے نال حسن سلوک کرن. اللہ اکبر اللہ اللہ. آئیے ذرا غور کیجئے میرے نبی علیہ السلام مقام ابوا تے جا رہے ہیں جناب جا رہے ہیں تے مقام ابوا رستے دی اندر آ گیا ہے نا. اللہ دے نبی ایک قبر تے جناب ٹھہر گئے قبر تے جناب دعا کر رہے ہیں نال روئی جا رہے ہیں. صحابہ پوچھ دینے اللہ دے نبی جی رو کا تو رہے ہو نا. اللہ دے نبی فرمان دینے او صحابہ تسی نہیں جان دے میرے دے کنیاں مصیبتاں آئیاں کنیاں پریشانیاں آئیاں. صحابہ تسی نہیں جان دے میرے دے کنیاں پریشانیاں آئیاں. صحابہ فرمان دینے اللہ دے نبی جی دسو تے صحیح. اللہ دے نبی فرمان دینے میں پیدا کویا بھی نہیں سی میرے سر تو باپ دا سایہ اٹھ گیا میں جناب چھوٹا جیا سا 6 سال دا سا. اللہ اکبر ایسے ہی مقام تے میری ماں میں نو چھڑ گئی. اللہ اکبر اللہ اللہ. اے میری ماں دی قبر ہے نا تے نالی میرے آقا علیہ السلام نے آ گیا. میرے آقا علیہ السلام فرما دینے صحابیو اگر آج میری ماں زندہ کندی اگر آج میری ماں زندہ کندی میں محمد نماز پڑھدا ہوندا میری ماں آمینہ منو بیٹا محمد کہہ کے آواز دیندا میں نماز چھڑ دیندا پہلے جا کر کے اپنی ماں دی گل مندا پہلے جا کر کے میں اپنی ماں دی حکم دی تعمیر کردا. اللہ اکبر اللہ اللہ. حضرات ماں باپ دے دل نہ دکھایا کرو. اللہ اکبر اللہ اللہ. او یار ماں باپ دی قدر پوچھنی ہے تے اونا نو پوچھو جنہ دے سر تے ماں باپ دا سایہ کوئی نہیں. اونا نو پوچھو جنہ دے والدین جناب چھوٹے چھوٹے نے نا جناب ماں پیو چھڑ کے ٹر گیا ہے اللہ نو قربان ہو گیا ہے. اللہ نے اپنے کل بلا لیا ہے. چھوٹے چھوٹے بچیاں نو یتیم بچیاں نو پوچھیا کرو نہ ماں باپ دی قدر کی ہے. اللہ اکبر اللہ اللہ. آج جناب اسی روم دے اندر بیٹھے ہونے جناب ساڑھے جناب کمرے دے اندر سولر لگے کندے نے ساڑھے جناب کمرے دے اندر ٹھنڈک ہوندی ہے لیکن ماں نو ایک گرم چوپڑی دے اندر رکھیا کویا ہے باپ نو ایک گرم چوپڑی دے اندر رکھیا کویا ہے. ماں باپ دی آج کل ویلیو ہی کوئی نہیں ماں باپ دی عزت ہی کوئی نہیں ماں باپ دا احترام ہی کوئی نہیں. اللہ اکبر اللہ اللہ. یار والدین دی قدر کر لینا. اللہ اکبر اللہ اللہ. آئیے ذرا غور کیجئے میرے آقا علیہ السلام نے فرمایا 3 ایسے بندے ہونگے 3 ایسے بندے ہونگے اللہ تعالیٰ انہاں دی نہ ہی نفلی عبادت قبول کرے گا نہ ہی فردی عبادت قبول کرے گا یعنی کہ انہاں دی عبادت کوئی قابل قبول نہیں اللہ دے گا. انہاں 3 بندیاں دے اندروں ایک بندہ ہوئی ہے جڑا اپنے والدین دی نافرمان ہے جڑا اپنے والدین دی نافرمانیاں کردا ہے جڑا اپنے والدین وصیتاں پہنچاندا ہے. اللہ اکبر اللہ اللہ. آئیے ذرا غور کیجئے اللہ اکبر اللہ اللہ. اللہ تعالیٰ تیسرا حق کی بیان کر رہے ہیں. اللہ فرماتے ہیں وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَىٰ.
تیسرا حق کی اللہ تعالیٰ نے بیان کیتا ہے نا اللہ اکبر اللہ جو کہ ساڑھے معاشرے دے اندر بہت عام ہو چکے ہیں اللہ اکبر اللہ میرے اللہ تعالیٰ فرماتے رہے پاپی ذل قربا اپنے قریبیاں دا خیال کریا کرنا یعنی کہ کنہ دا خیال اللہ فرماتے رہے قریبی کون ہے سب تو زیادہ قریب بندے دے رشتہ دار ہویا کر دینا اللہ اکبر اللہ سب تو زیادہ قریب بندے دا سکا پائی ہویا کرتا ہے اللہ اکبر اللہ سب تو زیادہ قریب بندے دی سکی بہن ہویا کر دیے نا اللہ فرماتے ہیں اپنے قریبیاں در خیال کریا کرنا اپنے قریبیاں نو جناب تکلیفاں نہ پہنچایا کرو اپنے پڑوسیاں دا خیال کریا کرو نا لیکن سارے معاشرے دے اندر کیے معاشرہ کیسا ہو چکے ہے اللہ دے نبی فرماتے ہیں لا يدخل الجنت لا يدخل الجنت قاتل وہ بندہ کدی بھی جنت کے اندر داخل نہیں ہو سکتا جڑا بندہ رشتہ داری نو توڑدا ہے جڑا بندہ جناب رشتہ داراں نو تکلیفاں پہنچاندا ہے لیکن ساڈے معاشرے دے اندر ایک پنڈ دے اندر ایک آبادی دے اندر ایک بستی دے اندر رہنے والے دو سکے بھائی ایک ماں تو پیدا ہونے والے دو سکے بھائی 10 سال ہو گئے ایک مسجد دے اندر آ کر کے نمازاتے پڑھتے ہیں لیکن ایک دوسرے دے نال بول چال ختم کیتا ہویا ہے وجہ پوچھئے وجہ کیے کہنے نے جی نے میں رشتہ دین تو انکار کر دیتا ہے نا اللہ اکبر اللہ او یار چھوٹی چھوٹی گل پیچھے اسی سکے بھائی دے نال 10 سال نہیں بول دے حتیٰ کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کوئی مسلمان ایسا مسلمان ہوئے جیڑا بندہ اپنے مسلمان بھائی دے نال 3 دن تے 3 راتاں تو زیادہ ناراض ہوئے اللہ تعالیٰ اس دی کوئی عبادت نہیں جے قبول کردا لیکن 10 سال ہو گئے سکے بھائی نہیں بلا رہا اللہ اکبر اللہ اینا تے بارے جیڑے جناب رشتہ داری جو توڑ دے جیڑے رشتہ داری دے اندر فساد پیدا کر دے اینا تے بارے اللہ تعالیٰ نے فرمایا 26واں پارہ سورہ محمد دے اندر اللہ فرماتے ہیں فَهَلْ عَصَيْتُمْ إِن تَوَلَّيْتُمْ أَن تُفْسِدُوا فِي الْأَرْضِ وَتُقَطِّعُوا أَرْحَامَكُمْ أُولَئِكَ الَّذِينَ لَعَنَهُمُ اللَّهُ اللہ فرماتے ہیں اسی تانوں اس زمین تے بادشاہت دے دتی اسی تانوں زمین دا والی بھی بنا دیتا زمین دا حکمران بھی بنا دیتا اللہ فرماتے ہیں پھر بھی سانوں توڑے تے ہی توقع ہے نا کہ تسی رشتہ داری دے اندر فساد پیدا کر دے ہو نا تے اللہ کے فرماتے ہیں اولئک الذین لعنہم اللہ ایک ہی لوگ جنہاں تے اللہ دی لعنت ہے اللہ تعالیٰ فرماتے ہیں جیڑا بندہ زمین تے رہ کر کے اپنے سکے بھائی دے نال نہیں بولدا اپنے سکے بھائی دے نال ہم کلام نہیں ہوندا رشتہ داری نو توڑدا ہے اپنے چاچیاں اپنے تایاں اپنے مامیاں دے نال اپنی پھوپھیاں دے نال اپنی خالہ دے نال نہیں گفتگو کردا نہیں بول چال انہاں دے نال فساد پاندا ہے اللہ تعالیٰ فرماتے ہیں اولئک الذین لعنہم اللہ کہ انہاں لوگاں تے میں اللہ دی لعنت تے ہن تسی آپ ہی حساب لگا لو کئی ایسے لوگ اس مجمع دے اندر بھی ہون گے کیونکہ ساڈے اس معاشرے دے اندر ایک کثرت پکڑ چکی ہے بات کہ سانو اسی سکے بھائی دے نال نہیں ہم کلام ہوندے کی وجہ ہے جی انہیں میری زمین تے قبضہ کر لیے انہیں میری زمین کے اندر اپنا بنا لے کر کے آگیا ہے انہیں میں ہون جناب 10 سال ہو گئے میں نہیں بلا رہا وہ وجہ کی ہے چھوٹی وجہ دے پیچھے وہ اللہ تعالیٰ دی لعنت نو پا لے اللہ اکبر اللہ آج ذرا غور کیجئے اللہ تعالیٰ فرماتے ہیں اپنے پاک قرآن دے اندر اللہ فرماتے ہیں والذین یصلون ما امر اللہ بہ
أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب. اللہ فرماتے ہیں جڑے میرے ہویا کر دینا وہ زمین دے اندر رہ کر کے فساد نہیں کریا کر دے، وہ زمین دے اندر رہ کے جناب فساد نہیں پھیلاندے. اللہ اکبر اللہ. اور رشتہ داری نو آپس دے اندر جوڑ دے، وہ قطع تعلق نہیں جے کر دے. اللہ اکبر اللہ. او یار اپنے رشتہ داراں دے دل نہ توڑیا کرنا. اللہ اکبر اللہ. حضرات توجہ کرتے جانا. آج کل دے معاشرے دے اندر یہ بات کثرت پکڑ چکی ہے نا. آج تو فیصلہ کر لو، آج جمعہ دا دن ہے، جمعہ پڑھ کے اسی جناب مسجد باہر جائیں نا. جنہاں دے نال اسی ناراض ہاں، جنہاں دے نال سانو سالاں سال گزر گئے نے، اسی انہاں دے نال گفتگو نہیں کردے، اسی انہاں دے نال بول چال ختم کیتا ہوا ہے. او یار اللہ دی رضا واسطے صلح کر لو نا. او لعنتی لوگ نہ بنیا جے. اللہ اکبر. او لوگ نہ بنیا جے جنہاں دے بارے اللہ فرماندے نے اولئک الذین لعنہم اللہ. جڑے لوگ زمین تے رہ کے فساد کردے نے، رشتہ داری نو توڑدے نے، اپنے بھیڑاں بھائیاں نو نہیں بلاندے، انہاں دے نال قطع تعلق کیتی ہوئی ہے. اللہ فرماتے نے میری انہاں تے لعنت تے لعنت دا مستحق نہ بنیا جے. اللہ دی رضا واسطے اپنے یار بیلیاں دے نال، اپنے اہل و عیال دے نال، اپنے رشتہ داراں دے نال، اپنے چاچیاں دے نال، اپنے تایاں دے نال، اپنیاں پھوپھیاں دے نال، اپنے کزناں دے نال، رشتہ داراں دے نال حسن سلوک کر لو، صلح کر لو، اللہ دی رضا حاصل کر لو نا. او یار تانوں سارے نوں اس بات دا علم ہے، مینوں بھی اس بات دا علم ہے، سانوں سارے نوں اس بات دا علم ہے. موت پر آ کے اللہ تعالی دا جناب میدان حشر معاشر لگیا ہوئے گا. او سانوں پتہ ہے پر آ کے، لیکن اسی یہ کہنے ماں رب چاہے سانوں معاف، رب تے چاہے سانوں معاف کر سکتا ہے. لیکن ساڈے دلاں دے اندر، ساڈے دماغاں دے اندر اے بات بھی عام ہے کہ اللہ دے نبی دی او جڑی اللہ تعالی دے نبی نے فرمایا میں قیامت والے دن اپنی امت واسطے سفارش کراں گا. لیکن اللہ تعالی دے نبی ساڈے تے سفارش ہو جائے گی، اسی جناب جہنم تو بچ جاواں گے، اسی جنت دے اندر داخل ہو جاواں گے. او نہیں اللہ تعالی دا قرآن فرما رہا ہے وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. اللہ فرماتے ہیں میں جناب تسی جیڑی بھی نیکی کردے ہو، ذرہ برابر بھی نیکی کردے ہو، میں تانوں اوندا بھی اجر دیواں گا. اگر تسی ذرہ برابر فساد کردے ہو، میں انہاں دا بھی اجر دیواں گا. اللہ اکبر اللہ. او یار نبی دی سفارش اللہ کرے ساڈے واسطے کام دے آ جاوے. لیکن اللہ دے نبی دا ایک کام نہیں سی کہ اپنے رشتہ داراں نوں تکلیفاں دینا، اپنے رشتہ داراں نوں اذیتاں پہنچانا، اپنے رشتہ داراں نوں برا بھلا کہنا. آئیے ذرا غور کیجیے آخری بات غور کرنا تھی. اس کے بعد اللہ اکبر اللہ. آقا علیہ الصلوۃ والسلام نے جناب سارے اپنے رشتہ داراں نوں بلا لے، اپنے اہل و عیال نوں بلا لے، پہاڑ دے اوتے رہ کر کے چلے گئے. آقا علیہ الصلوۃ والسلام فرماتے او میرے رشتہ دارو، او میرے جناب اہل و عیال، او میرے گھر والےو، او میرے چاچے تے تاؤ. اللہ اکبر اللہ. اگر میں کہاں کہ اے پہاڑ دے پیچھے ایک قافلہ آ رہا ہے نا جڑا ساڈے تے حملہ کرے گا، کیا تسی مینوں جناب میری گل تے عمل کرو گے، میری گل نوں منو گے؟ اے رشتہ دار کہندے اے اہل و عیال کہندے اللہ دے نبی جی اسی تے تانوں سچائی پایا ہے، اسی تے تانوں صادق الامین پایا ہے نا، اسی تے تانوں سچ بولنے والا پایا ہے نا. اللہ اکبر اللہ. تسی کدی جھوٹ نہیں بول سکتے. اللہ دے نبی فرماندے نے اگر تسی مینوں سچا سمجھدے ہو تے پھر میری گل مان لو نا. ایک رب دی عبادت کریا کرو نا، ایک اللہ دی عبادت کریا کرو نا.
اللہ دے علاوہ کسی اور دی عبادت نہ کریا کرو نا تے سکا چاچا بولیا ابو لہب نا اے جناب بولیا تب اللہ کا یا محمد اے محمد تیرا ہاتھ ٹوٹ جائے معاذ اللہ تو سانو اس گل واسطے بلائے تو سانو اس کام واسطے بلائے اللہ اکبر اللہ لیکن آقا علیہ الصلوۃ والسلام نے یہ جناب اپنے چاچے نو کوئی جواب نہیں دیتا اللہ تعالی جواب دیتا ہے اے اللہ تعالی دے نبی نے جواب نہیں دیتا اللہ نے جواب دیتا تبت یدا ابی لہب وتب اوے اللہ دے نبی اللہ فرماتے نے او میرے نبی دے ہاتھ توڑن والیا جا میں تینوں کہنا تیرے دونوں ہاتھ ٹوٹ جاون اللہ اکبر اللہ میرے آقا نے پھر بھی اپنے رشتہ داراں نو تکلیفاں نہیں دے دتیاں تو کون ایسا بندہ ہے آج وعدہ کرے اللہ دی رضا واسطے کہ اسی جمعہ پڑھ کے مسجد تو باہر جاواں گے تے جا کر کے جتنے بھی ساڈے رشتہ دار ساڈے نال ناراض نے حالانکہ اللہ تعالی دے نبی نے فرمایا پہل کرن والا بندہ جڑا نا اوندا میں سفارشی ہاں اگر تسی جاندے ہو کہ اللہ دے نبی تواڈے سفارشی بنن تے پہل کرو گے نا انشاءاللہ جنہاں دے نال ناراض ہو انہاں دے نال صلح کرو گے نا اللہ دی رضا واسطے اللہ نو راضی کرن واسطے اللہ کول دعا ہے کہ اللہ تعالی جو کچھ سنایا اللہ سنا اس سے عمل کرنے دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ